بسم اللہ الرحمن الرحیم۔ پھر بھی تک پڑھی ہے ایک نوجوان ایک بچہ سیال کوٹ اندر پیدا ہویا ہے، انہیں لڑکپن سیال کوٹ گزارے ہے۔ اکھا کھولو تے میرے وال تک آ جائے، اکھا کھولو تے میرے وال دیکھ آ جائے، پیار نہ میرے وال توجہ کرے آ جائے۔ سیال کوٹ اندر پیدا ہویا ہے، انہیں بچپنا اٹھے گزارے ہے، لڑکپن انہیں گجرہ والے گزارے ہے، جوانی دا کچھ عرصہ انہیں لاہور گزارے ہے، پھر انہوں اللہ پاک نے مدینہ پاک لے جایا ہے، انہیں جا کے یونیورسٹی داخلہ لے ہے، انہیں مدینہ پاک اندر مسجد نبوی اندر تقریرہ کی دیا نے، مالک کائنات نے رحمت کی دی ہے، اے امریکہ تک گیا ہے، اے دنیا ساری پھرے ہے، اے بھی ہر زبان اندر تقریباً تقریر ہے، اے چاہتا پھرتا رہے ہے، پھر ملک پاکستان اندر آیا ہے، پھر توڑے ملتان شہر آیا ہے، عام خاص باغ اندر انہیں بڑا ولولہ انگیز خطاب کیتا، پابندیاں لگائیاں گئیاں، توڑے ملتان جیل اندر انہیں بند کر دیتا گیا، 48 گھنٹے تک انہیں روزہ افطار کرنے پانی دا گھٹ بھی نہ دیتا گیا، 48 گھنٹے انہیں جناب بند کیتا گیا جیل اندر، شدت کا بخار ہے، 104 پہ بخار ہے، توڑے ملتان دی جیل ہے، 48 گھنٹے تک انہیں پانی نہیں دیتا گیا، انہیں روٹی نہیں کھلائی گئی، انہیں روزہ افطار نہیں کروایا گیا، 48 گھنٹے تو بعد انہیں جیل چوبار کٹیا گیا ہے، تے انہیں جناب بڑے پیار نال مسکراتے ہوئے چہرے نہ گیا ہے، انہیں کہا ڈی سی ہو تو میرا جلسہ روکے گا، میں تیرے گھنٹے بار جلسہ کرا گا، جرت بار کر توجہ کر میری بات ہے، انہیں تین سنایا، انہیں عبور بڑھے، انہیں پیار بڑھے، انہیں محبت بڑھی ہے، انہیں قرآن پاک انہوں یاد بڑھے، ایک تقریرہ کرتا گا۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما کننا لنہتدی لولا ان ہدانا اللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں لاگے کی آواز ہے نا جو پیچھے ہٹیا بھی وہ ہوئی نا ادو تا ساؤنڈ اصل چلنا ہے اللہ سارے ساؤنڈ والے بھائی دے ساؤنڈ چ برکت پائے 20 سال ہو گیا نے یہ واہ بیان تو ساؤنڈا کا نا پتا چل جاتا ہے کہ ہونے لگا ہے کہ اللہ کی طرفوں خیر ہی ہوئے کافی دیر تو معززین بڑے ہی پیارے علماء خطباء شعراء قرآن کرام اپنے اپنے وقت اندر اپنے اپنے محبت پیار نال خیالات دا اظہار فرما چکے اللہ پاک سارے دیاں محبتاں محنتاں کوششاں دین واسطے قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب بنائے اچھی آمین سیانے کہتے ہیں اخیر ماڑی نہیں ہونی چاہیے
میرے تو بعد انشاءاللہ ہوں کسی کا کوئی بیان نہیں ہونا، انشاءاللہ بہتر ہی ہونا ہے اللہ کی توفیق نہ۔ تو سارے دوست احباب میری بات پہ غور کریا جے، بڑیاں عظیم گھڑیاں نے جنہوں اللہ نے یہ نصیب کیتیاں نے، اور اللہ دی رحمت اور فضل ہوئے۔ جڑا دین ہے نا، دین اسلام، یہ بڑا عظیم اللہ دی طرفوں ایک تحفہ ہے۔ جنہ ساتھیاں نے آج دے پروگرام کا انعقاد کیتا ہے، میرے بڑے پیارے بھائی، بزرگ، ویر، دوست، احباب، پاکستان اندر نے یا ملک تو باہر نے، مسجد اندر موجود نے یا مسجد چو باہر، جنہ ساتھیاں نے، پیاریاں نے، محبت کرنے والیاں نے، عقیدت رکھن والیاں نے ایک روپیہ بھی اللہ دے دین واسطے خرچ کیتا ہے، پیار کیتا ہے، وقت نکالے ہے، محنت کیتی ہے، سارے واسطے دعا کریے۔ اللہ دی ذات اس ٹائم دعا زیادہ قبول کر دے نے۔ اللہ پاک ساڑھے سارے بھائی، دوست، احباب، ویران دے رزق حلال اندر مزید برکتاں، رحمتاں دا نزول فرمائے۔ پیار نہ اچھی آمینہ، محبت نال آمین کہنی ہے، محبت نال بہنا ہے۔ چند منٹاں میں اپنی گفتگو ختم کر دیاں گا، پوری توجہ تساں میرے حال کرنی ہے۔ میں پھر دعا کرنا جنہ ساتھیاں نے اے اللہ دے مہماناں اور مالک کائنات دے گھر اندر آن والے عظیم مہماناں دی ایک روپیہ خرچ کیتا ہے، ایک روپیہ خرچ کرنے واسطے وقت لگایا ہے، اور ایک لمحہ اللہ دے مہماناں دی مہمان نوازی واسطے صرف اور خرچ کیتا ہے۔ اللہ انہاں دے رزق اندر، مال، جان، اولاد اندر، اللہ انہاں دے علم اندر مزید برکتاں، رحمتاں دا نزول فرمائے۔ کلے کلے بھائی دا نام لئیے تے کسی دا نام رہ گیا تو دے دل کو بات آئے گی۔ اس واسطے جتنے بھی نے سارے سارے بھائی نے، اور انہاں دی محبت اور محنت اللہ شرف قبولیت عطا فرمائے۔ دوست احباب میرے وال توجہ کریا جے، غور میرے والے کریا جے، انشاءاللہ دعا ہوندی رہنی ہے، ساری زندگی ہوندی رہنی ہے تے اے پیار نال ہوندی رہنی ہے۔ سارے دوست احباب میرے وال توجہ کریا جے، اے جڑا دین ہے نا، اسلام دین، قرآن دی شکل اندر اور حدیث پاک دی شکل اندر، جڑا آج ملتان دی اس مسجد اندر محفوظ ہے، موجود ہے، اسی سننے ہاں، سنانے ہاں، پڑھنے پڑھانے ہاں، تے چہریاں تے رونق آندی ہے، دلاں دے زنگ اتردے نے، اللہ دی رحمت آندی ہے، اللہ دا فضل نصیب ہوتا ہے۔ یہ جڑا دین ہے نا، یہ ساڑھے تک ایڈا سوکھا نہیں پہنچیا، یہ ساڑھے تک پہنچن واسطے پیچھے بڑی محنت ہوئی۔ ایک بندہ دیگ پکاتا ہے نا، تو وہ دے پیچھے کبھی اس محنت پہ غور کرو کہ انہیں دیگ کنج پکائی، ماما بہنا بیٹیاں روٹی پکاندیاں نے، وہ دے پیچھے کتنی محنت ہوئی۔ ایک لقمہ جڑا بندے دے منہ تک جاتا ہے نا، وہ منہ تک جان واسطے وہ دے پیچھے اسباب کنے ہیں۔ زمیندار نے زمین کو تیار کیتا ہے، وہ دے اندر انہیں بیج سٹے ہے، پھر انہوں پانی لائے نے، پھر انہوں کھاتا پائیاں نے، پھر وہ دی رکھوالی کی دیئے، پھر وہ دے نال پیار کیتا ہے، پھر وہ جناب فصل تیار ہوئی ہے، پھر انہوں کٹیا گیا ہے، پھر انہوں جناب پڑھولیاں پہنچایا گیا ہے، پھر انہوں سکا کے چکیاں چو گزاریا گیا ہے، پھر وہ دا آٹا بن کے تے ماں بہن دے ہتھاں تے آیا ہے، پھر انہوں جناب گنیا گیا ہے، پھر انہیں جناب کسوند مکیاں کھا کے، پھر انہیں ہتھاں تے آ کے، پھر وہ دے چو روٹی بن کے تے چوری صاحب دے منہ تک پہنچیے۔ یہ دے پچھے بہت سارے اسباب نے۔ اے جڑا دین ہے نا ساڑھے تک پہنچے ہے، بڑی محبت نال میری بات تے غور کریا جے، بڑے پیار نال میری بات تے توجہ کریا جے۔ انہوں ساڑھے تک پہنچن واسطے تقریباً 1443-44 سال لگے نے ساڑھے تک دین پہنچ دیا، اور ہر مہینے، ہر سال انہیں بندیاں دیاں جاناں منگیاں نے، بندیاں نے اپنی جان کے نذرانے پیش کیتے نے، اپنیاں اولاداں ذبح کروائیاں نے، اپنیاں محبتاں قربان کیتیاں نے، اپنے بڑھے ماں باپ دیاں شفقتاں تے عقیدتاں تے الفتاں نو قربان کیتا ہے، تے پھر ایک پودا پروان چڑھدا
آج جناب وہ پھلدار درخت بن کے کہ اس ملتان دی مسجد تک پہنچے ہے کہ وہ قرآن حدیث کے موتی اسا سننے دیا وہ موتی کے ہیرے کے جواہرات اپنی جھولیاں دی زینت بنانے دیا اپنے دل و دماغ اندر انہوں نے بٹھانے دیا پھر ساڈے دلوں دا زنگ اتر گئے پھر ساڈے چہریاں تے رونق آتی ہے پھر ساڈے گناہ معاف ہوتے ہیں اور معاف ہی نہیں ہوتے اللہ انہوں نے دوبارہ نیکیاں بنا چھڑدا ہے اپنی رحمت تے برکت دا نزول کردا ہے اتنی مشقت تو بعد آج ساڑھے تک دین پہنچے ہے اللہ دے بندیو جتنیاں قربانیاں نے نا درمیان اندر جے اینا دا تذکرہ کیتا جائے تے راتاں بھوک سکدیاں نے دن ختم ہو سکدے نے جوانی ختم ہو سکدی ہے بڑھاپا ختم ہو سکدا ہے حتیٰ کہ بندیاں دی جان جا سکدی ہے لیکن وہ عظیم ہستیاں جنہ دا وقت تے مال تے دولت تے عزت تے آبرو تے جنہ دی جوانی تے بڑھاپا تے لڑکپن تے بچپن تے ماواں بہناں دی عزت لگی ہے نا دین ساڑھے تک پہنچا لئی انہاں واسطے دعا بھی کرنی چاہیے اور انہاں دا تذکرہ بھی کرنا چاہیے تاکہ بندے کو پتا چلے ساڑھے تک دین پہنچے ہے تے اللہ دی رحمت نال پہنچے سونی ہے بھی سونا ہے لیکن آج ساؤنڈ پتہ نہیں مولویوں دی آپ پر رول چڑھی ہے چلو بہرحال میں تے پیار نال دعا ہی کر پیار جو ہے اتنا میری محبت بڑی ہے انہیں جویں جمعے جو چلایا سی نا آواز بولو اونچی کرو میں جویں انہوں نے جمعے چلایا سی نا تے میں یقین کرو بڑیاں دعاواں کیتیاں تے انہوں نے میں سپیشل مل کے گیا تے دعا کیتی پھر سفر بھی انشاءاللہ ہمیں بڑا سونا چلنا ہے اور میرے بھائیوں کو ویڑ لگ جانا ہے بھی مولوی کی چاہتا ہے انہیں بڑا ہی سونا چلنا ہے تو کوئی بندہ ادھر نہ ویکھے تساں میرے ہل ویکھو اللہ دے بندیو آخری رات دا پہر ہے ہن تساں میرے ہل ویکھنا ہے دین ساڈے تک پہنچیا ہے نا یہ پیچھے بڑیاں قربانیاں نے اور کس انداز نال پہنچیا ہے فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول کائنات والے ہو کیا تساں گمان کر لے ہے کیا تسی اپنے دل و دماغ اندر پاک بٹھا لئیے تو آنکھوں آسانی نال جنت اندر داخل کر دیتا جائے گا اللہ فرماتے نے اجے تے تو آنکھوں مصیبتاں دا سامنا نہیں کرنا پیا جیڑیاں مصیبتاں تے مشکلات تے جناب تنگیاں تو آڈے تو پہلے رسولاں تے پیروکار بنن والیاں تے انہاں نو تکلیفاں جو گزرنا پیا ہے ایک کئی بندے انجنے سن جنہاں نے اسلام دا نام لیا ہے کہ انہاں دے جسماں تو گوشت جدا کر دیتا گیا ہے جنہاں نے دین دا نام لیا ہے انہاں دے جسماں تو کھل اتار دیتی گئی انہاں نو سدھیاں کھڑیاں کر گئے انہاں دیاں ہڈیاں تو گوشت جدا کر دیتا گیا ہے اللہ دے بندے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے زندہ بندہ ہوئے وہ دے جسم تو کھل اتار دیتی جائے زندہ بندہ ہوئے وہ دے جسم تو گوشت جدا کر دیتا جائے اس کو بڑی تکلیف کی ہو سکتی ہے قرآن پاک دا دوجا مقام اللہ فرماتے نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ مالک کائنات فرماتے ہیں اللہ دا قرآن اعلان کر دیا دوسرا سفار ہے توجہ کرے آج میری بات ہے اللہ دی قسم ہے دلہ دا زنگ اتر جاتا ہے جے قرآن حدیث پڑھی جائے
اللہ فرماتے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ اللہ فرماتے ہیں میں ضرور تانوں آزماواں گا وہ دین تے عمل کرنے والے ہو اللہ آزمائشاں کرن گے وہ دین تے عمل پیرا ہون والے ہو اللہ کھڑکا بجا کے ویکھن گے وہ دین اسلام تے عمل کرنے والے ہو مال کے کائنات کی طرفوں تنگیاں تے آزمائشاں تے دکھاں مصیبتاں دے وچوں دی گزرنا پینا ہے کدی مال دی تنگی آئے گی اللہ آزما کے ویکھے گا کدی فصلاں اندر گھاٹے پہ جان گے جناب اللہ آزما کے ویکھن گے کدی پھلاں دی کمی آ جائے گی اللہ آزما کے ویکھن گے کدی اولاداں بیمار ہو جان گیاں اللہ آزما کے ویکھن گے کہ مال کے کائنات فرماتے نے جڑا ثابت قدم رہے حاجی صاحب واپس آ جاؤ اٹھ کے کوئی نہ جائے دل لا کے بہ جاؤ زندگی دا پتہ کوئی نہیں پتہ نہیں آخری تقریر ہوئے سنن والے بھی آخری سن دے ہون سنان والا طالب علم بھی آخری سناتا ہوئے کی پتہ سی علامہ خالد محمود شاہ ندیم نو زندگی دی آخری تقریر ہو جانی ہے کی پتہ سی قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ نو یہ زندگی دا آخری خطاب ہو جانا ہے دنیا کائنات والے ہو کسے نو پتہ کوئی نہیں دل لگا لو قرآن حدیث والے پاسے آ جاؤ اور میں بڑے پیارے الفاظ نال کہاں گا پیسے وال نہیں ویکھنا دین وال ویکھنا ہے دولت وال نہیں ویکھنا دین وال ویکھنا ہے پیسے کوٹھیاں بنگلیاں وال نہیں ویکھنا دین اسلام وال ویکھنا ہے توجہ کرے آجے میری بات تے اللہ فرماتے نے میں آزما کے ویکھاں گا میں انہاں نوں کھڑکا کے ویکھاں گا تے جڑا ثابت قدم ہوئے گا وَبَشِّرِ الصَّابِرِينَ توجہ کرے آج مصیبتاں دے وچوں دی گزرنا پینا ہے ایک صاحب دل تڑپے ہے اونے دو تین مثالاں دی دیاں نے فرماتے نے عاجز مہندی سب دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بیندی عاجز مہندی سب دکھ سہندی پتیاں نو توڑیا جاندا ہے انہاں نو سکایا جاندا ہے پھر چکیاں چ پایا جاندا ہے پھر انہاں وچوں دی گزاریا جاندا ہے پھر انہاں نو باریک کیتا جاندا ہے پھر انہاں نو برتن چ پایا جاندا ہے پھر اوتے پانی پا کے نو رکھیا جاندا ہے چند منٹاں تو بعد پھر انہوں اٹھا کے تے ماں بہن بیٹی دے ہاتھاں تے لایا جاندا ہے اور جدوں چکیاں چوں گزر جائے جدوں اپنے آپ نو چکیاں چوں گزار لوے تے پھر رنگ چڑھدا ہے تے خوبصورتی بنتی ہے یہ دین دے معاملے اندر بندیاں نو چکیاں چوں گزرنا پینا ہے یہ دین سنان بدلے اور چوریاں کھا کے سون والے ہو اور سون حلوے کھا کے سون والے ہو آج چکیاں چوں گزرنا پینا ہے اپنے آپ کو قریب کروانا پینا ہے اپنی خواہشات قربان کرنیاں پینیاں نے فرماتے نے عاجز مہندی سب دکھ سہندی مڑ تلیاں تے چڑھ بیندی تے تن من چیر چڑھا کر کنگی تے پد زلفاں وچ پیندی تن من چیر چڑھا کر کنگی تے پد زلفاں وچ پیندی رگڑے کھاندا سب دکھ سہندا ملتانیو رگڑے کھاندا سب دکھ سہندا تے سرما در در جانا جس گھر کسے نے چاہتی پائی تے اس گھر کرے ٹکانا تے عاجز ٹوپی سیون ویلے تے ہوندی لیرا لیرا عاجز ٹوپی سیون ویلے تے ہوندی لیرا لیرا سار اُتے این مکان بناوے سار اُتے این مکان بناوے اے غریب وزیر امیرہ دستار سر پہ آئیے تے مقام ایویں تے نہیں لگیا
ਇਹਨੂੰ ਚੱਕੀਆਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰਨਾ ਪਿਆ, ਇਹਨੂੰ ਮਸ਼ੀਨਾਂ ਚੋਂ ਗੁਜ਼ਰਨਾ ਪਿਆ, ਧਾਗਾ ਧਾਗਾ ਹੋਇਆ, ਫਿਰ ਇਹਨੂੰ ਮਸ਼ੀਨ ਦੇ ਨਾਲ ਜੋੜਿਆ ਗਿਆ, ਫਿਰ ਸੂਈਆਂ ਦੇ ਨਾਲ ਜੋੜਿਆ ਗਿਆ, ਤੇ ਫਿਰ ਜਾ ਕੇ ਇਹੀ ਟੋਪੀ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਦੇ ਸਿਰ ਤੇ, ਇਹੀ ਟੋਪੀ ਖਤੀਬ आजम दे सिर पे, यही टोपी जनाब वज़ीर आज़म दे सिर पे, यही टोपी हाफ़िज़ कुरान दे सिर पे, यही टोपी के पगड़ी खतीब पाकिस्तान दे सिर पे। तो तवज्जो करिया जे मेरी बात पे, अल्लाह दे बंदे दीन साडे तक एवें नहीं पहुंचिया, जेदे पिछे कुर्बानियां बड़ियां ने, जेदे पिछे जानां दे नज़राने दिते गए ने। जे तवज्जो करे मेरी बात पे, मेरे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी है, जेदा नाम है हबीब बिन ज़ैद अंसारी सहाबी है, मदीना पाक दा वासी है, मुल्तान दे वासी हो, ये भी किसी दा वीर है, ये भी किसी दा भाई है, ये भी किसी दी औलाद है, ये भी किसी दा बाप लगदा है। नबी पाक अलैहिस्सलाम ने बुलाया, कहा फरमाते ने प्यारे हबीब आ जा, मैं तेनू एक काम वास्ते भेजना चाहना। जी नबी पाक अलैहिस्सलाम जी मैं हाज़िर हां। नबी पाक अलैहिस्सलाम के करीब आया, कहा फरमाते ने ऐ खत लै जा, ऐ रुका लै जा, ते जा जा के जेड़ा मुसैलमा कज़्ज़ाब है, जिन्हें नबूवत का ऐलान किया है, नबूवत का दावा किया है, इन्हें लेकर झूठा बनता है। नबी पाक अलैहिस्सलाम तो बाद हुण क़यामत तक कोई नया नबी नहीं आ सकता। ईसा बिन मरियम ने आना है, लेकिन उम्मती बन के आना है, नबी बन के दुनिया पे नहीं आएगा। नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने खत लै जा, जाके मुसैलमा कज़्ज़ाब नूं दे दे, ते ओनू कहीं अजे भी वेले अजे भी वापस आ जा, ज़िदा चंगियां नहीं। नबी पाक अलैहिस्सलाम की नबूवत और रिसालत का इनकार करना छोड़ दे। नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी गया, खत लैके गया, ते जदों जाके ने मुसैलमा कज़्ज़ाब दी अदालत अंदर बड़े पंचायत लगी है, ये जनाब तख्त नशीन है ते तख्त ते बैठा है। नबी पाक अलैहिस्सलाम दे परवाने ने खत दिता ते सामने खड़ो गया, इधर जनाब वो बंदा जेड़ा झूठा है, ते सामने वो खड़ा है जिन्हों अल्लाह ने पक्का जन्नती बनाया। नबी पाक अलैहिस्सलाम दा हर सहाबी जन्नती है, सामने वो खड़ा है जेड़ा जन्नती है। ते इन्हें मुसैलमा कज़्ज़ाब कह लगा खत तू लेके आया है? उन्हें कहा जी बिल्कुल मैं लेके आया। कह लगा दस मुहम्मद के बारे तेरा की ख्याल है? सल्लल्लाहु, ऊंची पढ़ो, सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते सैयदना हबीब बिन ज़ैद फरमाते ने रज़ी अल्लाह तआला अन्हु, नासी मुहम्मद नु नबी मनने आ, रसूल मनने आ, सल्लल्लाहु अलैहि वसल्लम। दोनों नु अल्लाह पाक ने रसूल बनाया, ते कल्ला रसूल ही नहीं बनाया, अल्लाह पाक ने खातमन नबीयीन भी बनाया। मा काना मुहम्मदुन अबा अहदिन मिर रिजालिकुम वलाकिन रसूलल्लाहि व खातमन नबीयीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीम। पिछली रात वेले तेनों तेरे बारे कहते ने अल्लाह पाक है, अल्लाह सारियां नूं गुनाहां तो पाक कर दे, या अल्लाह सारियां नूं गुनाहां तो पाक कर दे। अल्लाह तेरी वहदानियत ते यकताई तन्हाई तेरी पाकीज़गी दा तज़किरा करके सुभान अल्लाह कहते ने। अल्लाह सारियां दे जिंदगी दे गुनाह माफ कर दे, अल्लाह सारियां नूं पाक कर दे। तवज्जो करिया जे मेरी बात है। नबी पाक अलैहिस्सलाम दा गुलाम सामने खड़ा है, ते कहने लगा मोहम्मद करीम अलैहिस्सलाम रसूल ने, नबी ने ते खातमन नबीयीन ने, ते ए मुसैलमा कज़्ज़ाब कहंदा मेरे बारे की आना है। ते नबी पाक अलैहिस्सलाम दा सहाबी डरिया नहीं, डगमगाया नहीं, परेशान नहीं होया। जेदे सीने अंदर रब दा डर होए, सारे ऊंची बोलो, वो दुनिया कोलों डरदा ऊंची नहीं बोलते, दुनिया कोलों डरदा। ओए जे सैयद खालिद महमूद शाह नदीम रहमतुल्लाह अलैह डरदे हुंदे, कभी कॉलेज अंदर
فضیلت بیان نہ کرتے کدی مقام بیان نہ کرتے جے وہ مرد مجاہد رب تو علاوہ کسی کو ڈرتا ہوتا کدی فروخت نہ کرتا عمر نہ کرتا میری محبت تے غور کر جے جرأت کا مظاہرہ کیتا ہے بہادری کا مظاہرہ کیتا ہے اس بات کی علامت ہے اللہ کا پیارا بندہ دنیا کو نہیں سی ڈرتا اور ڈرتا سی تے اونچی بولو کہدے کولو اوے اونچی بولو کہدے کولو وہ کئی مار گئے اونچی بولو کہدے کولو جیڑا اللہ شاہ جیاں دی قبر کو جنت دی کیاری بنا اللہ شاہ جیاں دے درجات بلند کر دے اللہ شاہ جیاں کو بغیر حساب دے جنت دا داخلہ عطا کر دے توجہ کرے آجے میری بات تے غور کرے آجے نبی پاک علیہ السلام کا پروانہ سامنے کھڑا ہے ڈریا نہیں ادھر میرے والے غور کرے آجے اسی تے 2-4 ہزار لے کے لمے پہ جانے مولوی آندے نے پیسے نہیں دینے تقریب تو بعد جب تھوڑی ڈنڈی مار اور مر گیا پیسے بدلے ٹھیک نہیں پڑیا میری بات تو غصے والی لگ گئی ہے لاکھ پتہ نہیں لگے اور پیسے بدلے تقریراں نہیں کری دیا اللہ کی قسم ہے پیسے بدلے جلسے نہیں کری دے اور تقریر جلسہ کری دے رب نو راضی کرنے لئی کری دے اور رب واسطے کری دے اور پیارے بھائی جان کیڑے پیچھے لا گیا کیڑے مال پیچھے دوڑ لا چڑی ہے اور کہ دنیا تے کہندی ہے جڑے دین تو دور نے انہاں کو پیسہ بہت ہوا ہے اور میں اپنی زندگی دے اندر میرے مالک نے جنیاں مینوں کتاباں پڑھن دی توفیق دتی ہے بڑیاں لائبریریاں بڑیاں میں تے ایک کوئی بات پڑھی ہے جیڑا غریب ہوئے گا او دا دین نال پیار بہتا ہوئے گا جیڑا لاڑا ہوئے گا نا او دی دین نال تڑپ بہتی ہوئے اے میں کولوں نہیں کہہ رہا حدیث پاک دے الفاظ پڑھ دینا تہاڈا ایمان تازہ ہوئے تہاڈا ایمان تازہ ہوئے میں حدیث پاک پڑھنا نبی پاک علیہ السلام فرماتے ہیں طوبیٰ للغرباء فرمایا غریباں واسطے جنت دی بشارت غریباں ماڑے والے ایک ٹائم دی لب گئی ہے تے اگلے ٹائم دی کوئی نہیں ایڈا نکما تہاڈے سامنے بیٹھا ہے نا یہ کو کھ نہیں دے سوائے قرآن اور حدیث دے اور قرآن حدیث تو علاوہ اللہ کی قسم دنیا چور سارا کچھ ہی فضول ہے جہاں کو دین ہوئے تو اور کی چاہیے دین ہی ہے نا دین ہی ہے نا 13ویں 14ویں روزے شیر پاکستان مولانا منظور صاحب عمرے تو واپس آئے کل پھر جا رہے ہیں دین ہی ہے نا آج میں نے فون کیا مغرب تو بعد آج گل ہوئی ہے پیار نال محبت نال دعاواں دے رہا سن آج گل ہوئی ہے صبح پھر سنایا پہ کوئی کاروبار نہیں کوئی بزنس نہیں واہ مالکہ کا تیریاں تقسیمہ تو صدقے 13ویں 14ویں روزے آئے نے کل پھر جا رہا ہے ارے پیار رب دا محبت رب دی توجہ کرے آجے میری بات پہ غور کرے آجے ادھر میرے وال توجہ کرے آجے نبی پاک علیہ السلام کا صحابی کھڑا ہے میں تانوں بات دسنی چاہنا دین بڑی محنت مانگدا ہے دین اگے پھیلان دی جان مار دی پیندی ہے دنیا تے روٹی نہیں چھڑ دی دنیا تے چولاں دی پلیٹ نہیں چھڑ دی دنیا تے سون حلوا نہیں چھڑ دی دین چھڑ دیندی ہے چودر نہیں چھڑ دی دین چھڑ دیندی ہے قوم قبیلے دے گندے تے بھڑے رواج نہیں چھڑ دی توجہ کرے آجے نبی پاک علیہ السلام دا غلام کھڑا ہے تے کہنے لگا تو جھوٹا ہے نبی پاک علیہ السلام سچے نے تو بالکل دجال کذاب ہے اینو غصہ چڑھ گیا اونے کہا مینوں رسول مان لے نہیں تے تینوں قتل کر دیاں گا تے نبی پاک علیہ السلام دا پروانہ کہندا پھر کڑی گل ہے دنیا تے آئے قتل ہون واسطے دنیا تے آئے مرن واسطے ایتھے ہمیشہ رہن واسطے نہیں آئے اینو غصہ چڑھ گیا اونے جلاد بلایا کہنے لگا انج کر ایدا سچا بازو کٹ دے اونے حبیب بن زید رضی اللہ عنہ دا سچا بازو کٹ چھڑیا کہنے لگا اجے بھی ویلائی مینوں نبی مان لے تے نبی پاک علیہ السلام دا غلام تڑپیا تے بولیا میٹھے بول بولے نے سونے کلمات ادا کیتے نے اونے کہا اوے بازو کٹ دے بھائی کوئی ڈر خطرہ نہیں تیرے تو واسطے جھوٹا کوئی نہیں محمد کریم علیہ السلام سچے نبی نے انہیں تجھا بازو کٹ دیتا کہنے لگا آجے بھی میرا میں نبی مان لے
नबी अलैहिस्सलाम का गुलाम कहता है नहीं तेनू नबी मान सकदा, तू झूठा है। नबी पाक अलैहिस्सलाम सच्चे ने, इन्हें सच्ची लत कट छड़ी। और मुल्तानियों कभी मेरी बात पे गौर कर, रस्ते च एक्सीडेंट हो जाए, बंदियां दा जिस्म फट जाए, बंदियां दे जिस्म दा कट जाए, बंदियां दे जिस्म चो बोटियां लैदा हो जान, बंदे कहते ने मौलाना वेखिया नहीं जाता। मैं अपने इन्हां हत्थां नाल कई जनाब बंदियां दियां बोटियां कट्ठियां कीतियां ने, दुनिया डरदी रहिंदी है। मैं कईयां दे जिस्मां नूं कट्ठियां कीता है, रस्ते अंदर एक्सीडेंट हो जांदे ने। मैं कईयां दे वजूद कपड़ियां च पाए ने, कट्ठे करके पाए ने। कई दिन और मंजर के नक्शा को सैर के नहीं जाता। अल्लाह के बंदे कैसा मंजर होएगा। नबी पाक अलैहिस्सलाम के गुलाम के पास कट दिते गए ने, इन्हां दा जिस्म कट दिता गया है, सच्ची लात जिस्म को जुदा कर दी गई है, खब्बी लात को कट दिता गया है। धड़ जमीन पे पिया ते नबी पाक अलैहिस्सलाम दा गुलाम तड़पदा पिया, इस बात चो कहंदा तू झूठा है। नबी पाक अलैहिस्सलाम सच्चे ने। उन्हें कहा तलवार मार के सारे तन को जुदा कर दियो, सारे तन को जुदा कर दिता गया है। आखिरी लफ्ज भी अदा कीते ने सैयदना हबीब बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु ने, ते ए अदा कीते ने कि मैं दीन नहीं छड़ सकदा। नबी पाक अलैहिस्सलाम सच्चे ने, तू झूठा है। और जान ते छड़ी है लेकिन दीन ते आंच नहीं आन देती। इतलावा पहुंचियां मदीना पाक अंदर, मेरी दावत पे गौर करया जे, मेरियां मावा भैणां भी मेरी बात पे तवज्जो करन, तुसी भाईओ दोस्तों वीरो तवज्जो करया जे। इतला पहुंची है मदीना पाक अंदर ते सैयदना हबीब रज़ी अल्लाह तआला अन्हु दी अम्मी आ गई नबी पाक अलैहिस्सलाम दे कोल, जिहदे पैरां थल्ले जन्नत ओ मां आ गई, जेड़ी औलादां नूं नूरियां दिंदी है वो प्यारी आ गई। पुछ मेरे यार खाजे कोलों जेदी मां दुनिया तो टुर गई, ऐ मेरे तालिब इल्म कोलों पुछ जेदे वास्ते दुआवां करन वाली अजीम अल्लाह दी बंदी दुनिया तो टुर गई। यार मेरी दावत ते गौर कर, मेरी मोहब्बत ते गौर कर। मां आई है टुर के नबी पाक अलैहिस्सलाम दे कोल ते आके कहन लगी नबी पाक अलैहिस्सलाम जी मैनूं पता चले है मेरे पुत्र नूं सिवा कर दिता गया है, मैनूं पता चले है मेरे बेटे दा अंग अंग कर दिता गया है, मैनूं पता चले है मेरे बेटे दे बाजू कट दिते गए ने, मैनूं पता चले है मेरे बेटे दी लत्तां कट को जुदा कर दित्तियां गईयां ने। नबी पाक अलैहिस्सलाम दी अखां चों आंसू आ गया। फरमाया हां हबीब दी मां अल्लाह दियां मर्जियां ने तेरे बेटे नाल इंज कीता गया है, लेकिन अल्लाह वाली ने सबर करी ते मां बोली है इन्ने प्यारे बोल बोले ने, काश तेरी मेरी मां भी इंज दे बोल बोले, काश तेरी मेरी मां दा जज्बा भी इंज होए, काश तेरी मेरी मां दे अल्फाज भी ए होण। और मैं प्यार नाल कहांगा कदी अल्लाह मौका ले आए तकरीर करदियां कुरान पाक ते हदीस पाक पढ़दियां ऐसे कम में तालिब इल्म दा जिस्म फट जाए, इन्हू अल्लाह शहादत दी मौत अता कर छड़े। मेरा कटिया फटिया जिस्म जाए मेरी मां दे सामने, मेरा जिस्म जाए मेरे बाप दे सामने, ते मेरी मां खलो के करे, मेरा बाप खलो के करे, इन्हू पाले इस वास्ते सी जे दीन तो कुर्बान हो जाए, तेरी परवरिश इस वास्ते कीती सी ताकि कुरान हदीस तो कट जाए। हबीब बिन ज़ैद दी मां बोली इन्हें बड़े प्यारे बोल बोले ने, कह लगी नबी पाक अलैहिस्सलाम जी मैं परेशान कोई नहीं, मैं गमगीन कोई नहीं, मैं दिल बर्दाश्त का कोई नहीं, मैं ते अपने बेटे को पाले इस वास्ते सी तुहाडे इशारियां ते कट जाए, मैं अपने बेटे की परवरिश इस वास्ते कीती सी तुहाडे दीन तो कुर्बान हो जाए। मेरा एक बेटा कुर्बान होया, अल्लाह मैनू कई बेटे अता करे, एक एक हो के दीन तो कुर्बान होता जाए ते मेरे वास्ते सादत मंदी है, मैं ते अपने बेटियां दी परवरिश इंज करांगी। अल्लाह दे बंदे अंग अंग कटवाया तद दीन साडे तक पहुंचे है, बाजू कटवाए ने तद दीन साडे तक पहुंचे है, लत्तां तन तो जुदा करवाइयां ने तद मुल्तानियों दीन साडे तक पहुंचे है, अपने तन तो गर्दन तो जुदा करवाया है और फिर दीन साडे तक पहुंचे है। एवें ना क्या कर इन्हां मौलवियां दी केड़ी गल है, आउंदे ने गल्लां करके टुर जांदे ने। रब सुर जलाल दी अज़मत दी कसम है मैं अपनी गल करना मैं किसी दी नहीं करता। उस सुखे टुकड़े खा के मैं हदीस पढ़ी है, सुखे टुकड़े खा के मैं कुरान याद कीता है, सुखे टुकड़े खा के नबी पाक
اسلام کا دین سکھیا جے بندے روپیہ نہیں سی ہوتا میں کسے کو منگیا نہیں میں کسے کو سوال نہیں کیتا آج تک میں کسے کو روپیہ نہیں منگیا لیکن میں اللہ دی قسم ہے میں درختاں دے پتے بھی کھاندے نے میں ماڑا بھی کھادیاں نے میں گڈیاں بھی کڑاہیاں نے میں جسم تے گولیاں بھی کھادیاں نے میں اپنے ماں باپ دی جناب جوانی بھی دیکھی ہے تے میں اپنے والدین دا بڑھاپا بھی دیکھیا ہے میں اپنے والدین نوں بیمار ہسپتالاں وچ چھڈ کے بھی دین سنایا ہے کہ ایویں دین تہاڈے تک نہیں پہنچیا توجہ کریا جے میری بات تے ایک نبی پاک علیہ السلام دا صحابی ہے میں ایک جناب اس عظیم ہستی کا تذکرہ کرا جڑا صحابی کوئی نہیں نبی پاک علیہ السلام دے دین دا خادم ہے دین پڑھدا پڑھاوندا ہے دین سکھدا سکھاوندا ہے اور مرد تے مرد رہ گئے میں اللہ والی دا تذکرہ کرنا چاہتا یہ دا نام سیدہ ام صحابہ ہے اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا انہاں دے کول اوندیاں نے کہ نبی پاک علیہ السلام دا دین سکھدیاں نے مرضیاں میرے مالک دیاں ایک دن اللہ دی بندی بیمار ہو گئی کہ اتنی بیمار ہوئی ہے اتنی بیمار ہوئی ہے حکیم طبیب ڈاکٹر بلائے گئے نے جیڑا آگے نبل پکڑ دے کہتا ہے دی بیماری لا علاج ہے یہ تو تندرستی نہیں لگے گی یہ دی بیماری لا علاج ہے گھر والے بڑے پریشان نے انہوں نے ایک حکیم بلایا ایک طبیب بلایا ایک ڈاکٹر بلایا انہیں آ کے نبل پڑی ہے کہ کہنے لگا انہوں میں ایک دعائی پلانی چاہنا انہوں صحت مل جائے گی وہ میرے کیڑی دعائی ہے کہنے لگا 2-4 گھٹ شراب دے پلا دیو یہ دین پڑھ دیے تے کوئی شک نہیں انہوں 2-4 گھٹ شراب دے پلا دیو انہوں صحت لگ جائے گی اللہ دی بندی دین پڑھن والی دین پڑھان والی دین سکھ کے سکھان والی تیریاں کناں چوال لے گئی انہاں حکیم کو سیر پہ کر لیا گھر والیاں نے کہہ لگے دے سامنے گل کیوں کیتی ہے یہ دین نال وابستہ ہے انہیں شراب کوئی نہیں پینی کوئی اجلا چکر چلا دے یہ شراب بھی پی لے انہوں پتہ بھی نہ چلے ایک پیالہ منوایا گیا وہ دے وچ شراب پائی گئی وہ دے وچ رنگ پائے گئے وہ دے وچ خوشبو پائی گئی وہ دے وچ کلر پائے گئے یہ ذائقہ بھی تبدیل کر دیتا گیا ہے یہ بھی رنگت بھی تبدیل ہے پیالہ بنا کے پلائی دا تے اللہ دی بندی دے سامنے لے آندا گیا ہے پیچھے تکیاں دی ٹیک لگا کے یہ تو بٹھایا گیا ہے جویں ہاتھ تے پیالہ رکھیا ہے یہ نگاہ اپنے رب وال جھک لئیاں اے دین سکھن واسطے اے دین سکھان واسطے کتنیاں قربانیاں دتیاں نے اے جب پیالہ ہاتھ تے کہنے لگی اللہم ان کنت تعلم اللہ میں نہیں جانتی اس پیالے اندر کی ہے اللہ جی تسی تے نہیں جان دے جے اس پیالے اندر شراب ہے کہ میں شراب نہیں پینا چاہتی اللہ نے صحت عطا کر دے اے جب پیالہ ہاتھ تے ملتانیوں ہاتھ کبے ہے پورے وجود تے کب کبھی تاری ہوئی ہے جنہیں راشدہ مریض کا بدے انج جسم کبیا پیالہ ہاتھ جو چھوٹ گیا زمین تے گریا تے ٹوٹ گیا تے شراب ہو گئی اللہ دی بندی نے رب کو انج دی دعا کی دی ہے اللہ نے کینے شفا دی ہے جب تک زندہ رہنا نے جسم دے قریب بیماری آئی کوئی نہیں حرام چیز نہیں کھاتی اپنے رب کو مانگ کے صحت لے رہی ہے تے دین سکھیا سکھایا ہے اگے عورتاں تک پہنچایا ہے تے چلدیاں اج ملتان پہنچے ہے پیاریو کی قدر کر لیا اس دین دی کی پیار کیتا اس دین دے نال اور توجہ کریا جے بہ جا میں پیارے اگے درخواست کراں گا کیمرہ نہ کمائی بہ جا توجہ کریا جے میری بات تے یہ دین کوئی سوکھا نہیں پہنچیا وزیر آباد تو ایک بزرگ چلے ہے بچپن دی عمر تے چلے ہے دلی شہر اندر پہنچے ہے تے جا کے اکھاں تو نبی نے انہیں سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ نے کول پہنچے ہے تے جا کے کہنے لگا استاد جی مینوں مدرسے داخل کر لو میری اکھاں دی بینائی کوئی نہیں میں دین پڑھنا چاہنا تے سید صاحب فرماندے نے اینو داخل تے کر لینے ہاں پر کھان دا انتظام کھانے دا انتظام کھانا نہیں لبنا انہیں کہا کوئی گل بچے کٹھے کر دیو تالا مارو میرے سامنے بٹھا دیو تے کھانا نہ بھی دیو گے تے کوئی گل نہیں طالب علم کٹھے کر لے گئے سنیا جے توجہ کریا دے
دلی شہر پہنچے ہیں ادو انڈیا پاکستان ایک کوئی سی اجے دو ملک نہیں سن بنے اوتے پہنچے ہیں انہاں سارے طالب علم اکٹھے کر چھڑے یہ نبینا نوجوان بولیا کہنے لگا میں دین پڑھنا آیا دین سکھن آیا میرا گھر وزیر آباد ہے میں ایتھے آیا دین سکھن لئی یار مہربانی کرو گھراں چ روٹی کھان جاندے جے ایک ایک دو دو روٹی نہ لقما اپنی جیب پا کے آ جایا جے کہ مینوں سالن نہیں چاہیدا روٹی دے دو دو لقمے دے دیا جے میں برتن اندر پانی پا لاں گا تے روٹی وچ پکو کے ڈبو کے کھا لاں گا اور سکی کھا لاں گا اور سکی پیسی کھا لاں گا کہ جا تسی میرے نال نیکی کرو گے تے میں دین پڑھ لاں گا انہاں نے انج ہی کرنا صبح روٹی کھان جانا گھر اندر ایک ایک دو دو لقمہ جیب چ پا لینا لیا کے حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ نو دے دینا ایک سکے ٹکڑے پانی اندر ڈبو ڈبو کے کھا کے سارا قرآن اتنے محفوظ کر لیا ہے ذخیرہ احادیث محفوظ کر لیا ہے تفاسیر نو محفوظ کر لیا ہے فقہ نو محفوظ کر لیا ہے تاریخ نو محفوظ کر لیا ہے تیرے نبی نا کھاندو بولتا سی رب دا قرآن پڑھتا سی تے نبی علیہ السلام دا پاک فرمان پڑھتا سی اللہ نے پھر اینا علم دیتا ہے اے جڑے علماء بیٹھے نے جڑے میرے سامنے کچھ علماء بیٹھے نے مجمع اندر انہاں نوں پوچھو بخاری شریف دی جڑی سند ہے وہ دے اندر اس عظیم نبی نے محدث دا نام آوندا ہے حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ کا تذکرہ آوندا ہے وہ دی دیر بندہ عالم نہیں بندا با سند عالم نہیں بندا جب تک حافظ کا نام نہ آئے کئی سنداں دا نام موجود ہے یہ سکے ٹکڑے کھا کے ساڈے تک دین پہنچایا ہے سکے ٹکڑے کھا کے ساڈے تک دین پہنچایا ہے آخری بات کراں تے پھر بھی تک پڑھیے ایک نوجوان ایک بچہ سیال کوٹ اندر پیدا ہویا ہے انہیں لڑکپن سیال کوٹ گزارے ہے اکھاں کھولو تے میرے وال تک آ جائے اکھاں کھولو تے میرے وال دیکھ آ جائے پیار نہ میرے وال توجہ کرے آ جائے سیال کوٹ اندر پیدا ہویا ہے انہیں بچپنا اٹھے گزارے ہے لڑکپن نے گجرا والے گزارے ہے جوانی دا کچھ عرصہ نے لاہور گزارے ہے پھر انہوں اللہ پاک نے مدینہ پاک لے جایا ہے انہیں جا کے اٹھے یونیورسٹی داخلہ لے ہے انہیں مدینہ پاک اندر مسجد نبوی اندر تقریرہ کی دیا نے مالک کائنات نے رحمت کی دی ہے اے امریکہ تک گیا ہے اے دنیا ساری پھرے ہے اے بھی ہر زبان اندر تقریباً تقریر ہے اے چلتا پھرتا رہے ہے پھر ملک پاکستان اندر آیا ہے پھر توڑے ملتان شہر آیا ہے عام خاص باغ اندر توڑے بڑا بلبلا انگیز خطاب کیتا تب پابندیاں لگائیاں گئیاں توڑے ملتان جیل اندر توڑے بند کر دیتا گیا 48 گھنٹے تک ان روزہ افطار کرنے پانی دا گھٹ بھی نہ دیتا گیا 48 گھنٹے یہ جناب بند کیتا گیا جیل اندر شدت کا بخار ہے 104 پہ بخار ہے توڑے ملتان دی جیل ہے 48 گھنٹے تک انہوں پانی نہیں دیتا گیا انہوں روٹی نہیں کھلائی گئی انہوں روزہ افطار نہیں کروایا گیا 48 گھنٹے تو بعد انہوں جیل چوبار کٹیا گیا تے انہیں جناب بڑے پیار نال مسکراتے ہوئے چہرے نہ گیا انہیں کہا ڈی سی او تو میرا جلسہ روکے گا میں تیرے گھر باہر جلسہ کرا گا جرت بار کر توجہ کر میری بات ہے انہیں دین سنایا ایدہ عبور بڑھے ایدہ پیار بڑھے ایدی محبت بڑھی ہے ایدہ قرآن پاک نو یاد بڑھے ایک تقریرہ کرتا کرتا 23 مارچ والی رات قلعہ لکشمن لاہور دے اندر یہ جا کے اسٹیج کے کرسی سے اپنا قدم جمایا ہے میں کہ تقریر شروع کی دی ہے قرآن پاک پہ پڑھتا ہے حدیث پاک پہ پڑھتا ہے اچانک جب گلدستہ پہ ہے ایک گلدستے کے اندر بم پہ اچانک بم پھٹے ہے اچانک بم پھٹے ہے اچانک بم پھٹے ہے یہ جسم سے لوکڑے ہو گیا یہ چھاتی پھٹ گئی ہے یہ وجود پھٹ گیا ہے جناب سعودیہ جو جہاز آیا ہے اور قسمت مقدر پہ کیا کہنے انہیں جناب چکیا کہ ریاض ہسپتال لے گئے لوگ جا کے علاج معالجہ کرایا ہے چند دنوں تو بعد ریاض ہسپتال اندر جامع شہادت نوش کر گیا ہے یہ چکیا گیا ہے مسجد نبوی اندر کا جنازہ ہوا ہے جناب انہوں بقی ہے گھر کر جنہوں دنیا جنت البقی کہتی ہے وہ انہوں دفن کر دیتا گیا ہے اور کتھوں چلیا کہ بے دین پچھاندا اپنے
اپنے جسم کے ٹکڑے کروا کے بقیہ گھر جا کے لیٹ گیا ہے، پھر تیرے تک دین پہنچے ہے بھائی جی، پھر میرے تک دین پہنچے ہے، اور پیارے نوازی جی پھر ساڑھے تک دین پہنچے ہے۔ جنہیں جسم بندیاں دلیا نے، جنہیں جوانیاں منگیاں نے، جنہیں ماما بہنا منگیاں نے، جنہیں بیٹیاں بھی عزت منگی ہے، جنہیں والدین منگے نے، تے دین دی آویاری ہوئی ہے، ماں باپ قربان کر کے توجہ کریا جے، میری بات پہ غور کریا جے، ماں باپ قربان کیتے نے، پھر سارے تک قرآن پاک پہنچے ہے، پھر حدیث پاک پہنچی ہے، پھر میں تو بات تے فکر دینی چاہنا، ادھر میرے والے لے کے آدھے اونا چاہنا دیدیاں سارے تک دین پہنچے ہے۔ اساں کی کرنے ہیں اگے دین پہنچان لئی، اسی کی کیتے اگے دین پہنچان لئی، اساں کی کیتے اگے دین پھیلان لئی، اساں کی کیتے اگے دین پڑھان لئی، اور ساری زندگی گزر گئی 30 40 50 60 سال عمر گزر گئی، سانو فاتحہ نہ آئی، سانو نماز پوری نہ آئی، سانو درود ابراہیمی نہ آیا، سانو قرآن پاک کا ترجمہ نہ آیا، اونا چاندہ دے کے ساڑھے تک دین پہنچایا ہے۔ اسا اگے پہنچانا ہے لیکن پہنچانا ہے، اسا اگے لوگاں نو دین پڑھانا ہے لیکن پڑھانا ہے، آپ بھی نہیں سکھیا تے اگے بھی نہیں سکھایا۔ اس واسطے میری دعوت پہ غور کریا دے، اللہ دے بندے ہو جے دین پڑھ نہیں سکے کسے نو پڑھا دیو، وہ تو مدرسے پا دیو، جے یہ بھی کام نہیں کر سکتے جڑے دین پڑھتے نے انہاں تے خرچ کر دیو، جے یہ بھی کام نہیں کر سکتے جڑے دین اگے پہنچاتے نے انہاں تے خرچ کر دیو، جے یہ بھی کام نہیں کر سکتے جڑے دین پڑھتے پڑھاتے نے کلیا بہ کے انہاں دے بارے اللہ کو دعائی کر دیو، اور رب کو دعائی کر دیو، اللہ راضی ہو جائے گا۔ توجہ کریا دے میری بات پہ، دین پیارا پہنچی ہے، دین عظمت والا پہنچی ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اتنی مشکلات تو گزرتیاں ہویا دین سارے تک پہنچے ہے۔ بھائی جی دین نو اگے پہنچان دی فکر کر، کوٹھیاں بڑھان دی فکر ہے، بینک بیلنس جمع کرن دی فکر ہے، میں کوئی فتویٰ نہیں لاتا، تینوں دولت نال پیار ہے، میں کچھ نہیں کہندا، تینوں اپنے مال تے ذات تے دولت تے دنیا دی زیب و زینت نال پیار ہے، میں کچھ نہیں کہندا، لیکن خدا را پچھلی رات کا آخری وقت ہاتھ بن کے کہاں گا، وہ مسافر کہاں گا، اور میں آج دن کے سار کہاں گا، اور میں دین کا طالب علم ہوتی حیثیت نہ کہاں گا، میں اپنے مسلک کا چوکیدار ہوتی حیثیت نہ موقع ماننا درخواست کروں گا۔ دین نو اگے پہنچان لی کچھ کر، دین نو اگے پھیلاؤ واسطے کچھ کر، دین نو اگے بڑی زندگی گزر گئی، لمبیاں پان کے سدیا، اللہ دی قسم ہے راتاں گزر گئیاں، اور کئی سال گزر گئے، پوری رات دنیا ستی رہتی ہے، اسا دین رب دا اللہ دی توفیق نہ سنا کے جدو دنیا ستی ہوتی ہے سڑکاں تے کھلونا پیندا ہے، اور گڈیاں خراب ہو جان سڑکاں تے بہنا پیندا ہے، اور جناب تکے ٹھیڈے کھانے پیندے نے، لیکن ایک ہی مقصد ہے، اسلاف نے سلف صالحین نے ساڈے تک دین پہنچایا ہے۔ بھائی جی اینو اگے پہنچا، اینو اپنی نسلاں تک پہنچا، اینو اپنی اولاد تک پہنچا، اینو اپنے بھائیاں تک پہنچا، اینو اپنے بزرگاں تک پہنچا، اینو لوگاں تک پہنچا، اور کریا بستی دین پہنچان لئی اساں کی کیتا ہے۔ خدا را اس میری بات پہ غور کر لو، دنیا بھی سمجھ جائے گی، آخرت بھی سمجھ جائے گی، جے دین اگے پہنچان لئی محنت کر لئی، پیار کر لیا، محبت کر لئی، کم از کم ایک بندے تک دین پہنچا دیو، اور ایک تک نہیں پہنچا سکتے اور دین دیاں کتاباں ہی لے کے دے دیو، یہ بھی نہیں کر سکتے، اور دین پڑھن والے تے خرچ ہی کر لو، اور یہ بھی نہیں کر سکتے، دعا ہی کر چھڑو یار کچھ نہ کچھ تے کریے، اور دعا کر دیا کہ مول نہیں لگدا، دین واسطے رب دی شریعت واسطے نبی پاک علیہ السلام دے دین کو دنیا تے نافذ کرنے واسطے کلیاں بیٹھ کے سوچیا دے
اساں کچھ نہیں کیتا، ایک دن رب دی عدالت لگنی ہے، رب پاک نے پوچھ لینا ہے، پھر ساڈے کول جواب کوئی نہیں۔ دین پہنچان لئی کمر بستہ ہو جاؤ، اللہ دی قسم اے گھر بنا لئی جویں میرے بھائیاں نے، بزرگاں نے، دوستاں نے، ویراں نے محنت کیتی ہے، رب نے سونا کر اپنے بندیاں کو بنوا لیا ہے۔ انج دین پھیلان لئی بھی خدا را کوشش کرو، اپنے وجود کو دین دے تابع کرو، اپنی اولاداں تک دین پہنچان لئی یار کوششیں کر جاؤ، کچھ نہ کچھ کر جاؤ۔ اللہ کتاب و سنت دا پابند بنائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔